لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جہاں تو وکھرا جہاں تو پیارا جہاں تو وکھرا جہاں تو پیارا ہے پیر صادق دا آستانہ جہاں تو وکھرا جہاں تو پیارا ہے پیر صادق دا آستانہ سانوں تے جند جان تو بھی پیارا
سانو جند جان تو بھی پیارا ہے پیر صادق دا آستانہ فقیر کوئی جدر تے آوے صدقہ پنج تن دا جھولی پاوے فقیر کوئی جدر تے آوے صدقہ پنج تن دا جھولی پاوے سار جگ تو سخی دوارا سارے جگ تو سخی دوارا ہے پیر صادق دا آستانہ اگر تسی مناسب سمجھو تے اے شیر پڑھ لو ہے پیر صادق دا آستانہ اگر تسی پڑھ لو گے انشاءاللہ لطف بھی آئے گا اور ثواب بھی ہوئے گا اور مزہ بھی آئے گا اور دل نو راحت بھی ملے گی قسم خدا دی قسم خدا دی کوئی آ کے ویکھے کوئی اپنے دکھڑے سنا کے ویکھے قسم خدا دی کوئی آ کے ویکھے کوئی اپنے دکھڑے سنا کے ویکھے دکھاں تے درداں دا سجنوں چارا دکھاں تے درداں دا سجنوں چارا ہے پیر صادق دا آستانہ دکھاں تے درداں دا سجنوں چارا ہے پیر صادق دا آستانہ فرید تے داتا فیض عالم سارے کہو سبحان اللہ فرید تے داتا فیض عالم تے شاہ اجمیر تے غوث آدم فرید تے داتا فیض عالم تے اجمیر تے شاہ اجمیر تے غوث آدم انا سخیاں دا فیض سارا انا سخیاں دا فیض سارا ہے پیر صادق دا آستانہ ہے پیر صادق دا آستانہ شان مرشد دی میں کی سناواں گل مکدی میں انج مکاواں شان مرشد دے میں کی سناواں گل مکدی میں انج مکاواں مینوں تے کعبے
وانگ پیارا مینو تے کعبے وانگ پیارا ہے پیر صادق دا آستانہ ہے پیر صادق دا آستانہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ ہے درود و سلام پیش کرنے تو بعد مجاہد ملت محسن اہل سنت محسن ملک و ملت تاجدار اقلیم خطابت جبل استقامت زینت العلماء بدر الفضلاء رئیس الصلحاء بقیت السلف حجت الخلق پیر طریقت راہبر شریعت حضرت علامہ الحاج ابو داؤد مولانا محمد صادق قادری رضوی علیہ رحمہ آپ کی سیرت طیبہ اور آپ کی صورت میں بھی ذکر ہوئے گا اور سیرت میں بھی ذکر ہوئے گا۔ اللہ تعالیٰ دا لکھوں کھا مرتبہ احسان ہے کہ ساڈے مسلک اہل سنت و جماعت کے اندر ایسیاں ہستیاں آئیاں نے جنہ دا قال قول فعل رنگ ٹنگ بہنا اٹھنا چلنا کھانا پینا زندہ رہنا چلنا پھرنا ہر رنگ وچ ادائے مصطفیٰ ہے، ہر رنگ دے وچ ادائے مصطفیٰ ہے۔ حضرات محترم جڑے قول دے بھی صادق نے فعل دے بھی صادق نے صورت دے بھی صادق نے اور سیرت دے بھی صادق نے اور اللہ رب العزت دی پاک کلام دے وچوں ایک آیا کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے جس وچ رب نے فرمایا کہ وَإِذْ قَالَ اللَّهُ هَذَا يَوْمَ يَنْفَعُ الصَّادِقِينَ صِدْقُهُمْ۔ اللہ قیامت کے میدان وچ فرمائے گا صادقو سچے ہو آ جاؤ میرے کول اج تہاڈی سچائی دا بدلہ میں عطا کرنا۔ جی اِذْ قَالَ اللَّهُ هَذَا يَوْمَ فرمایا یہ آج دا دن جڑا ہے نا اللہ فرمائے گا، بولو اللہ فرمائے گا کہ اے دن آج دا یوم ینفع الصادقین انہاں لوگاں واسطے جڑے زندگی وچ انہاں نے کسب کی طرف دلیل بھی نہیں گئی ارادہ بھی نہیں گیا۔ اللہ فرماندا صادقو آ جاؤ اج صدیق دے چنڈے تھلے کھلوو تے اجر تانوں میں نہ عطا کراں، کیونکہ میری سرکار دا فرمان ہے جننے بھی سچ لوگ ہون گے اور صدیق اکبر دے چنڈے تھلے حشر نو ہون گے تے فرمایا ھذا یوم ینفع الصادقین۔ اے دا ہی ترجمہ کر دیا ہوئے میرے پیر باہو عارفاں دے سلطان نے حافظ حضرت سلطانی صاحب جناب خرم شہزاد سلطانی صاحب نے بھی قبلہ حاجی صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ چ نظرانہ پیش کرن واسطے سارا انتظام فرمایا۔ میری سرکار فرماندے نے صحابت صدق
تے قدم اگیرے تایو رب لبھی عقل فکر دی اتھے پہلی پیڑی اتھے پہلے پور کچی ہو ظاہر باطن این عیانی ہو پیار سنی ہو نام فقیر میرا کامل باہو پھر قبر جنا دی جیوے ہو حضرات محترم ذرا توجہ فرمانا اللہ کریم نے ارشاد فرمایا قال اللہ هذا یوم یلقى الصادقین اللہ فرماندا سچے ہو اج میری بارگاہ وچ آ جاؤ میں تانوں سچائی تے صدق دا اجر عطا فرمانا وا یا اللہ او کی اجر ہے فرمایا جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا اچھی کہو سبحان اللہ اللہ کریم نے فرمایا تواڈی سچائی دا اور تواڈے صدق دا تواڈے صادق ہون دا رنگ عقیدے وچ صادق صورت وچ صادق سیرت وچ صادق کردار وچ صادق رفتار وچ صادق یارو گفتار وچ صادق فرمایا جڑا کردار وچ بھی صادق ہوئے گفتار وچ بھی صادق ہوئے کہ میرے پیرے باہو فرماند نے نام فقیر تنا دا باہو پھر قبر جنا دی جیوے ہو اللہ رب العزت نے ارشاد فرمایا جنت بولو بولو اے جنت جدے تھلے نہراں بہندیاں نے اے دے وچ رہو ہمیشہ ہمیشہ واسطے رہو اگلا جناب حبیب الرحمان رضوی صاحب رضی اللہ عنہم ورضوا عنہ حاجی صاحب ایسا وجود نے جنا تے اللہ راضی ہے اے اللہ تے راضی رضی اللہ عنہ ورضوا عنہ ایک چھوٹا جہا اعجاز نہیں کہ اللہ ارشاد فرمائے بندیا میں تیرے تے راضی ہاں تو میرے تے راضی ہے آجا میں تینوں جنت عطا فرمانا ذالک الفوز العظیم فرمایا ہے بہت بڑی کامیابی ہے اللہ اکبر آج مجاہد ملت محسن اہل سنت نباز قوم اور منظور نظر امیر ملت منظور نظر محدث اعظم پاکستان منظور نظر شیخ کامل اور منظور نظر اعلی حضرت محدث بریلوی علیہ رحمہ اور پاسبان مسلک رضا کوئی بندہ یہ نہ سوچے کہ یار تسی اپنے بزرگاں دیاں سیرتاں یہ کیوں بیان کر دیو سانو اللہ نے حکم فرمایا ہے
بولو بولو، اللہ نے حکم فرمایا اصحاب کاف دا ذکر قرآن ہے، حضرت سلیمان پیغمبر دے ولی دا ذکر، بولو بولو بولو، مت پلیکھے چ رہے کہ اسی ایویں اولیاء اللہ دا ذکر نہیں کرتے، تنزل ذکر الصالحین تنزل الرحمہ، فرمایا جتھے نیکاں دا ذکر ہوئے اتھے اللہ دی رحمت دا نزول ہوتا ہے، جتھے نیکاں دا ذکر ہوئے۔ الحمدللہ دوستو، نباد قوم ملت اسلامیہ دی عظیم علمی اور ادبی روحانی شخصیت حضرت علامہ الحاج ابو داؤد مولانا محمد صادق قادری رضوی علیہ رحمہ، آپ اپنے ننیال دے گھر سیال کوٹ شہر رنگ پورا محلہ نزد جامعہ مسجد صدیقیہ سیال کوٹ شہر وچ آپ نانکیاں دے گھر اپنی ماں دی چولی وچ آ گئے، اور خاندانی پس منظر ہر بندہ نہیں جاندا، یہ آپ کی مہربانی تے شفقت ہے کہ آپ کے والد گرامی عاشق رسول جناب شاہ محمد عوام صاحب رحمت اللہ علیہ، پہلی تے بات ہے کہ عوان ہندا کون ہے، بولیے بولیے، یہ ڈائریکٹ تعلق حضرت صاحب دا سخی سلطان بہو نال ہے، ڈائریکٹ تعلق۔ لفظ عوان جڑا ہے اون وچوں نکلیا ہے، اون کہندے نے مدد کرنا لینے، جدوں بھی سجدہ دے اتے کوئی دکھ دا تنگی دا وقت آیا نا، عوان نے اٹھ کے نا سجدہ دی نوکری دیتی ہے، اسے واسطے عباس نے کیا سی قیامت تک میری نسل حسین دے کر دی نوکر ہوئے گی، نوکر۔ حضرات محترم، آپ دا آوان خاندان نال تعلق ہے، میں تو انہوں پس منظر عرض کر دیا، ہاشمی تے علوی یہ دوویں مدینے چو کٹھے نکلے نے، بولیے بولیے، یہ دوویں خاندان مدینے چو کٹھے نکلے نے، میں سمجھنا نباد قوم ملت اسلامیہ دی عظیم ہستی، آپ دا خاندانی تعلق عوان کرنا لے، تے عوان مولا علی دی نسل ہے، یاد رکھنا یاد رکھنا، میں ذرا تھوڑی جی شرح کر دیا کہ عوان مولا علی دی نسل ہے، حالانکہ عباس پتر ایسی علی دا، لیکن حسین اگے ہاتھ بدے نے، حسین پاک اگے ہاتھ بدے نے، اور حضرت علامہ مولانا محمد صادق قادری رضوی رحمت اللہ علیہ، آپ ایسا وجود ہے، اکھ کھولی تے ماں بھی آبدہ، ماں بھی زہدہ، باپ بھی، میرے دوستو عوان خاندان نال تعلق، آپ دی والدہ محترمہ فرما دیا نے کہ تہجد دی نماز میں قریب والی مسجد پہ جب با پردہ جاندی سا تے جا کے میں چاڑو دین دی سا، بولو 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 بولو، مسجد وچ چاڑو دین دی سا، یہ چاڑو دین والا اج دا کم نہیں، اللہ کریم نے حضرت ابراہیم نو ارشاد فرمایا ان تخیر بیتی للطائفین والعاکفین والرکع السجود، اللہ کریم نے فرمایا پیارے ابراہیم علیہ السلام میرے گھر دی صفائی کرو،